بسم الله الرحمن الرحيم. دولي خاموش اہی بے بکاس پہلوان دستی پھڑے جائے عمران خان دستی اہی بے لوہار دنا کہیں راشد پہلوان لوہار کشتی نہ لے نہ پرسر کشتی پھاکا شاباش دولی ٹر دے پھر دے شاباش استاد سلیمان استاد لقمان عمران دستی پیا دے پہلے اونٹ آ گئے پل اونٹ آ گئے ہوں ڈوائے کو بلگڑی پواؤ مار تلو کوئی تے حفیظ موہانے کوئی بلکڑی پواؤ حفیظ موہانا میرا بچہ پیڑے چا حفیظ موہانا گلکڑی پو شاہ وکاس دستی لگ شاہ لگو صابر راشد لوہار شاباش وکاس شاباش یہ چمبے نہ جو ہے بے کو شاباش شیر شاباش چمبے چھڑوا دیو استاد جی حفیظ موہانا عمران دستی سلام ذرا اور تیا میرا بچہ ایدے گلگڑی پا یار نواب لشاری اساں دے بہت بہت مشکور ہیں اور رمضان حجبانی صاحب اساں دے بہت بہت مشکور ہیں اور ملک ریاض پمار اساں دے بہت بہت مشکور ہیں اللہ انہاں دی زندگی رکھے اللہ خوشیاں دے منے شاباش استاد شیدا سیہانی جدو ہی آیا بیٹھے اودی کمال مہربانی ہے استاد شیدا سیہانی دی سارے میلے دے وچ آ گئے اکبر سیہانی شاباش تاڑی مارو جی وکاس انا دی زور دا ماشاءاللہ وکاس دستی کشتی ڈھاک دیے